بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پیا کوے یار نو، اللہ پیا کوے یار نو، اج تے تو نہیں نکاری، تو سجدیوں سر چک لے۔ جن سمجھ آئیے ذرا اچھا کہو سبحان اللہ۔ اللہ پیا کوے یار نو، اج تے تو نہیں نکاری، تو سجدیوں سر چک لے۔ اے جملہ اس تو بھی پیارا ذرا توجہ رکھنا۔ اللہ پیا کوے یار نو، اج تے تو نہیں نکاری، تو سجدیوں سر چک لے۔ جا بخشی میں امت ساری، تو سجدیوں سر چک لے۔ اللہ فرمان گے ہر کوئی تینو لبدا پھر دے، سب نو تیریاں لوڑا، ہر کوئی تیرا نا پیا لیندے، خالی کس نو موڑا، خالی کس نو موڑا۔ جی منا نہ میں تیری سوڑیا، او جی منا نہ میں تیری سوڑیا، لوکی کہن گے میں یاری، تو سجدیوں سر چک لے۔ جا بخشی میں امت ساری، تو سجدیوں سر چک لے۔ بڑا پیارا جملہ تے میرے استاد محترم نے لکھیا جملہ، توجہ رکھنا۔ اللہ اپنے نبی نو فرمان گے اج میں کیتی تیرے اتے کرم نوازی باری، تائی تے حمدہ کیتیاں نے تیری زبان تجاری، تیری زبان تجاری۔ اج بولے گا تے تو ماہیا، او اج بولے گا تے تو سوڑیا، باقی چوبنے نوری ناری، تو سجدیوں سر چک لے۔ جا بخشی میں امت ساری، تو سجدیوں سر چک لے۔ اور حضرت محمد الرسول اللہ، ضرور پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم۔ دو جملے بس پیش کریں گا، توجہ نہ سماعت فرمایا جگہ۔ سوڑا مکھڑا تاہا پیشانی، سوڑا مکھڑا تاہا پیشانی، ساری دنیا جی دی دیوانی، ساری دنیا جی دی دیوانی۔ او ایسا سنے او مکے آئے، ہاں مکے جلوہ انہیں دکھائے، سوڑا مکھڑا سوڑا مکھڑا سوڑا مکھڑا، حلیمہ سوڑے نو دے دے لوری، حلیمہ سوڑے نو دے دے لوری، کدیو پینگے دی کھچے ڈوری، نال کہندی تو میرا ماہی، نال کہندی تو میرا ماہی، سوڑا مکھڑا
آتا ہے پیشانی ساری دنیا جی دی دیوانی